اظہار مسجد وچ، توں جو چاہنا ہے میں لکھ دینا، لکھا اقرار مسجد وچ۔ نہ گرجے وچ نہ مندر وچ، سنا اظہار مسجد وچ۔ توں جو چاہنا ہے میں لکھ دینا، لکھا اقرار مسجد وچ۔ اور قابل توجہ شعر پیر جی کہ ملاں دے خطاب اندر خدایا پئے کیوں ہوندن؟ ملاں دے خطاب اندر خدایا پئے کیوں ہوندن؟ مسلماناں دے کلمے تے سدا نروار مسجد وچ۔ مسلماناں دے کلمے تے سدا نروار مسجد وچ۔ اور منافق ہاں یا مخلص ہاں، توں گل لمی دی چھوٹی کر۔ منافق ہاں یا مخلص ہاں، توں گل وڈی دی چھوٹی کر، تیرا اعتبار نہیں جمدا، جما اعتبار مسجد وچ۔ توں جو آکھیں میں لکھ دینا، لکھا اقرار مسجد وچ۔ جناب خان صاحب دے، قیصر خان دی نذر شعر کہ اوہدی عظمت خدا جانے جو بیٹھا ہا، اوہدی عظمت خدا جانے جو بیٹھا ہا، اوداں پشت نبوت۔ خیر نے بھرا، میں غزل پڑھدا پیا، میں کہندا اتھائیں وچ پھول سنا، میں شعر تاں میرا ویکھ میں کے پڑھدا پیاں جی، کہ اوہدی عظمت خدا جانے جو بیٹھا ہا، اوداں پشت نبوت تے، جداں تسبیح ودھا چھوڑی خدا دے یار۔ اوہدی عظمت خدا جانے جو بیٹھا ہا، اوداں پشت نبوت تے، جداں تسبیح ودھا چھوڑی خدا دے یار مسجد وچ۔ اور قابل توجہ شعر کہ مقطع حاصل غزل شعر کہ شیعے سنی دا رولا چھڈ، ندیم اللہ نوں سجدہ کر۔ شیعے سنی دا رولا چھڈ، ندیم اللہ نوں سجدہ کر، ندیم اللہ نوں سجدہ کر، ہتھ چھوڑن تے بنھن دے نہ کر تکرار مسجد وچ۔ شیعے سنی دا رولا چھڈ، ندیم اللہ نوں سجدہ کر۔ شیعے سنی دا رولا چھڈ، ندیم اللہ نوں سجدہ کر۔ اے ہتھ چھوڑن تے بنھن دے نہ کر تکرار مسجد وچ۔ اور نہ مندر وچ نہ مسجد وچ، نہ مندر وچ، نہ مندر وچ نہ مسجد وچ میں لبھ سکنا میخانے وچ۔ ملک ندیم کہ نہ مندر وچ نہ مسجد وچ میں لبھ سکنا میخانے وچ، میں لبھ سکنا میخانے وچ، شرابی ہاں، شرابی ہاں، میرا ناں پڑھ پیمانے وچ۔ نہ مسجد وچ نہ مندر وچ میں لبھ سکنا میخانے وچ، شرابی ہاں، شرابی ہاں، میرا ناں پڑھ پیمانے وچ۔ اور جیہڑی اکھ چوں میں پیتی ہے، اسے دا ہے نشہ طاری۔ جیہڑی اکھ چوں میں پیتی ہے، اسے دا ہے نشہ طاری، اسے دا ہے نشہ طاری، اسے دے در تے کٹنی ہے غلامی وچ عمر ساری۔ اور میں جیواں یا کہ مر جاواں، اے حق حقدار تے رکھنا ہے۔ میں جیواں یا کہ مر جاواں، اے حق حقدار تے رکھنا ہے۔ میں خود مقتل دے وچ جا کے گلا تلوار تے رکھنا ہے۔ میں جیواں یا کہ مر جاواں، اے حق حقدار تے رکھنا ہے، اے حق حقدار تے رکھنا ہے۔ میں خود مقتل دے وچ جا کے گلا تلوار تے رکھنا ہے۔ اور میں کافر ہاں، میں کافر ہاں، تیری پوجا بنا چھڈیا ہے۔ میں کافر ہاں، میں کافر ہاں، تیری پوجا بنا چھڈیا ہے۔ میں تیرا ہاں، میں تیرا ہاں، زمانے نوں دسا چھڈیا ہے۔ میں کافر ہاں، میں کافر ہاں، تیری پوجا بنا چھڈیا ہے۔ میں تیرا ہاں، میں تیرا ہاں، زمانے نوں دسا چھڈیا ہے۔ اور ہے کی کہ بڑی عزتاں دا مالک ہا، بڑی عزتاں دا مالک ہا، مشہور الزام ہویا ہے۔ میرے ناں دی محبت وچ بڑا بدنام ہویا ہے۔ زمانے دی حقارت سہہ تے ہتھ میں وی چھڑا جاواں۔ کی بچیا اوہدے پلے جے سانگا میں مکا جاواں۔ نہیں، نہیں، انج نہیں ہو سکدا کہ پیار اوہدا بھلا چھوڑاں، احسان اوہدے حیاتی دے میں کیتے ہوئے ونجا چھوڑاں۔ ایہا منشا ہے زندگی دی، ایہا منشا ہے زندگی دی، میں جتنے تائیں وی جیندا رہیں، ندیم اوہدا زمانے تے زمانے توں سدیندا رہیں۔ ایہا منشا ہے زندگی دی، میں جتنے تائیں وی جیندا رہیں، جتنے تائیں وی جیندا رہیں، ندیم اوہدا زمانے تے زمانے توں سدیندا رہیں۔ پرزور تالیاں نال استقبال کرو۔ تہاڈی تالیاں دی گونج وچ تشریف لیا رہے نیں بہت ہی خوبصورت شاعر جناب غلام شبیر وسیم صاحب۔ آؤ جی غلام شبیر وسیم۔ ہاں، آؤ جی۔